رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند عشق و مستی پیار محبت دے اندر جوم کے حضور دی بقیزہ بارگاہ چ درود و سلام دا نظرانہ الصلاۃ والسلام علیک یا پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اونی جلدی ٹھنڈا پانی اگ نہیں بجھاندا جنی جلدی تہاڈا درود میرے تے پڑھنا تہاڈے گناہ معاف کروا دیندا ہے باواز بلند مل کے الصلاۃ والسلام علیک یا حضور فرمایا ہر چیز نو زنگ لگ جاندا ہے ہر چیز نو زنگ لگ جاندا ہے لوہے نو زنگ لگے برتناں نو زنگ لگے ریگ ماریا جاندا ہے صابن ماریا جاندا ہے دل نو زنگ لگ جائے تے دل نو پاک کرن واسطے حضور فرمایا کثرت نہ میری ذات تے درود و سلام پڑھیا کرو الصلاۃ والسلام علیک یا انج نہیں ہو عشق و مستی اندر جوم کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلہ حضور فرمایا جڑا ایک مرتبہ میری ذات تے درود شریف پڑھدا ہے اللہ انہوں 10 نیکیاں عطا فرماندا ہے اللہ دے 10 درجات بلند کردا ہے اللہ اس بندے دے 10 گناہ معاف فرماندا ہے الصلاۃ والسلام علیک یا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا دنیا تے رہ کے کثرت دے نال میری ذات تے درود و سلام پڑھن والا ہوئے گا کل محشر والے دن انہوں میں اپنے ہاتھاں دے نال حوض کوثر پیاواں گا الصلاۃ والسلام علیک یا سیدی پانچ دن پاک دے نا دی 5ویں حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کثرت نال دنیا تے رہ کے میری ذات تے درود و سلام پڑھنے والا ہوئے گا محشر والے دن میرے نال انج ہوئے گا جن جے 2 انگلیاں آپس دے نال ملیاں ہوئیاں نے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلہ واصحابہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلہ واصحابہ یا سیدی یا خاتم المعصومین کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں قوت عشق سے ہر پست کو بالا کر دے یا الہی قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اس میں محمد سے اجالا کر دے صلی اللہ علیہ وسلم محمد کی غلامی دین حق کی شرط اول ہے میرے آقا کی غلامی دین حق کی شرط اول ہے اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نا مکمل ہے محمد کی محبت محمد کی غلامی سند ہے آزاد ہونے کی خدا کے دامن توحید میں آباد ہونے کی اللہ وحدہ لا شریک کی مقدس حمد و ثنا و بعد نبی پاک صلی اللہ سب کہہ دے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پکیزہ بارگاہ عشق و محبت پیار خلوص ذوق شوق شعور دے پھول پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک دا بے حد و بے حساب مرتبہ شکر ہے کہ رب العالمین نے اپنے پاک گھر وچ بیٹھن دی سعادت عطا فرمائی اور الحمدللہ نماز ظہر اللہ نے با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی
میں پہلا بھی اعلان کیتا ہے ہن پھر کرنا، جنہ ساتھیاں نماز ادا نہیں کیتی ظہر دی وہ پیچھے جا کے نماز ظہر ضرور ادا کرن۔ اگر دعا تو بعد ٹائم ہویا تو ضرور نماز ظہر ادا کرن۔ مسجد میں بیٹھ کے بندہ نماز نہ پڑھے تو پھر کتنے پڑھے گا؟ اج دی محفل پاک دی صدارت حضرت علامہ مولانا قاری محمد قاسم رضوی صاحب فرما رہے ہیں، حضرت علامہ مولانا قاری محمد فیض الحق صاحب فرما رہے ہیں، اور دیگر دوست احباب دور دراز تو جتنے ساتھی تشریف لے آئے ہیں، اللہ پاک سب دا آنا جانا اپنی پاکیزہ بارگاہ قبول و منظور فرمائے، اور مرحوم و مغفور بھائی عبدالستار عرف بھائی بہو اللہ پاک انہاں دی کامل بخشش و مغفرت فرمائے۔ مزے نال کہہ دیو آمین۔ یہ ختم دیاں محفلاں کوئی رواجی محفلاں نہیں ہوندیاں، یعنی آئے جناب تیسرا دعایا کل کیتے 10واں کیتا ختم ہو گیا جی، واہ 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 بڑا ختم ہویا جی، یہ ہو گیا وہ ہوا، ایسی بات نہیں۔ ختم دا معنی ہے مور، مور خاتم اللہ علی قلوبہم، اللہ بھی قرآن اندر آندا ہے کہ میں انہاں دے دلاں تے موراں لا چھڑیاں۔ تو ختم دا معنی ہوندا ہے ایک مور، اصال ثواب دی مور لا کے تے مرن والے دی روح نوں پیش کیتا جاندا ہے۔ حضرات توجہ، اپنے جملیاں دا میں ذمہ دار ہاں، مہمان دور دراز تو آئے ہوندے نے، 100 گل بندے دے ذہن دے اندر دوران تقریر سن کے آندی، اگر کسی بندے دے دل اندر کوئی سوال اٹھے دوران تقریر گفتگو دے عنوان دے مطابق، وہ بندہ سوال کر سکتا ہے بلا جھجک، محبت و عقیدت پیار دے نال پوچھ سکتا ہے قاری صاحب یہ گل کس طرح ہے، کتھے ہے، کیوں ہے، کینجے، یعنی 100 دن اندر گلاں آ سکتی ہیں۔ تو یہ بات رواجی نہیں بلکہ اللہ دا نہایت ہی بڑا فضل و کرم ہوتا ہے کہ اولاد اپنے والدین واسطے اصال ثواب دی محفل سجاندی۔ سمجھ آئی جی؟ بندے دے ذہن اندر مت خیال آئے کہ رواج ہے، کہ رواج والی گل کوئی نہیں۔ اگر بندہ نہیں دواندا تو کوئی بے ایمان نہیں ہو چلا، دعا گھر بیٹھ کے بھی بندہ کر سکتا ہے۔ کی خیال ہے؟ دیکھو نا، 100 بندہ بیٹھے ہیں، 100 بندہ سبحان اللہ کہے گا، بجائے ایک پاسے ایک کلا بندہ دعا کرے، ایک پاسے فائدہ ہے کہ ایک کلا دے دو تے جتے 100 بیٹھا ہوئے، کیوں بھائی صاحب؟ جتے اتنے ساتھی جناب والا بیٹھ کے دعا کرن تو پھر اللہ پاک انہاں دی دعا دی برکت دے نال مرن والے نوں کو فائدہ دے گا کہ نہیں دے گا؟ میرا موضوع ہے عظمت والدین، عظمت مزے نہ بولو والدین۔ اس جو تے میں تھوڑے وقت دے اندر یعنی میں کوشش کراں گا کہ 3:15 بجے انشاءاللہ ختم شریف ایسی پڑھنا شروع کر دئیے۔ سمجھ آئی؟ 15-20 منٹ بیان تے نہیں ہوندہ ساڑھے کو، لیکن میں کوشش کراں گا کہ میں انشاءاللہ 3:15 بجے گفتگو نو مکمل کراں۔ قرآن پاک ساڑھے کو ایک باضابطہ اور زندگی گزارن واسطے اللہ پاک نے ایک قانون دان بنا کے تے قرآن نو بھیجے ہے کہ تساں انج زندگی گزارنی ہے، انج جینا جے، انج مرنا جے، انج کاروبار کرنا جے، انج لین دین کرنا جے، انج نماز پڑھنی ہے، فلانا کام انج کرنا ہے۔ ہر ایک شاید ذکر خیر اللہ نے کتھے رکھے ہے بھئی؟ سب بولو قرآن پاک دے اندر۔ ان اگر ایک بندہ قرآن پاک نہیں پڑھتا، اس نو نہیں سمجھدا، غلطی قرآن دی نہیں پڑھن والے دی۔ کی خیال ہے؟ قرآن دے ساڑھے کل موجود ہے، ان ایک بندہ سمجھ نہیں کرتا، قرآن تو فائد حاصل نہیں کرتا، قرآن تے فائد لے کے آیا ہے، ان ایک بندہ نہ فائد حاصل کرے تو مرضی ہو دی۔ توجہ ہے جی؟ اس پاک کلام دے اندر قرآن کھولو، قرآن دے اندر کئی جگہ 20 جگہ جتھے رب العالمین نے اپنی پاک عبادت دا ذکر خیر فرمایا ہے کہ میری عبادت کرو۔ جتھے بھی اللہ نے عبادت دی گل کیتی ہے، اللہ نے عبادت دا ذکر خیر کرن تو بعد اماں جی نال اور ابا جی دے نال حسن سلوک کرن دی بھی گل ارشاد فرمائی۔ اسی جمعے آنا 100-200 بندہ بیٹھے کو ڈگتے نہیں نہ پیا۔ کی خیال ہے؟ اماں جنم دیتا ہے، بچہ ہویا، جناب جوان ہویا،
10 سالاں دا ہویا 20 دا ہویا شادی ہوئی اگے آپ بال بچردار ہو گیا یعنی یہ ہوئی ہے نا ساڈی ولادت یہ سارے بندے الحمدللہ اسی طرح خالق کائنات نے اپنی عبادت دے نال اپنے والدین دے نال اس نے سلوک دی گل کیتی کہ اپنے ماں پیاں دی خدمت کرو اپنے ماں پیاں دی خدمت ایک جگہ نہیں کئی جگہ ایک جگہ ہی پڑھاں گا تے وہی کافی ہے یعنی 15ویں سپارے چوں میں بات پیش کر رہے ہیں رب آکھیا وقضا ربک آپ کے رب نے کہا اللہ تعبدو کسے دی عبادت نہ کرو تسی کسے دی عبادت نہ کرو الا مگر ایاہو عبادت کرنی ہے صرف کدی ہے بھئی محبت نال اجے سارے نہیں بولے بھائی بہو نو 50 آئے نا کہ بھئی میری ماسی دا منڈا بیٹھا ہے میرے چاچے دا پتر بیٹھا ہے وہ 50-60 کلومیٹر سفر کر کے آن کے انہیں سبحان اللہ الحمدللہ میرے واسطے پڑھے ہے تو میں جملہ کہنا ہونا کر بھلا دے جو کرنا ہے وہ وڈنا ہے جو کسے لئے کرنا ہے سانو تو انشاءاللہ چنگا ہی پھل لبنا ہے سنیں کہ اللہ تو علاوہ عبادت کسے دی نہیں وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ کیا عبادت میری کرو تے میری عبادت دے نال اپنے ماں پیو دے نال احسان کرو معاشرے دے اندر بڑا بگاڑ اس لحاظ دے نال اس واسطے میں والدین دی عظمت دے اندر گفتگو جناب دی خدمت دے اندر پیش کرن لگا اگے اس آیت دے اندر کافی مسئلہ اللہ پاک نے بیان کیتا کہ تیری حیاتی دے اندر اگر تیرے ماں پیو وڈیرے ہو جان تیرے ماں باپ وڈیرے ہو جان اے ویسے سیف وقاص یہ شہزاد ماں پیو انہاں دی خدمت کر کے ٹر گئے نے انہاں تے کوئی خدمت نہیں کی تھی موقع ہی نہیں ملیا نا یعنی وہ جوانی دے عالم میں چلے گئے ایسا ہے کہ نہیں خدمت دا موقع ملتی اگر بڑھاپے اندر پہنچ جان کو انج کہہ لو اللہ نہ کرے کہ او جناب کئی سالاں تو بیمار ہون چار پائی تے پے ہون تے رب آکھیا اندکل کبر احدہما او کلاہما ایک یا دو میں بیمار ہون تیرے گھر اندر بڑھاپے اندر پہنچ جان ان ٹوڑ پھر نہیں سکتے تے اللہ کیا افیوں والا تنہرہما میں رب تینوں حکم پیا دینا جے او بڑھاپے اندر پہنچ جان تے تینوں حق میں نہیں دین لگا کہ توں اپنے ماں باپ نو اف بھی کریں کی کریں انکار کرنا بڑی دور دی بات ہے اماں دی گل دا انکار کرنا بڑی دور دی بات ہے ابا جی دا حکم نہ مننا ہے تے بڑی دور دی گل ہے حکم ہو رہا ہے اف بھی نہیں کرنا اف جڑے پنڈ والے بندے بیٹھے نے اکثر یہ گل سنتے رہتے ہیں اف انہوں کیا جاتا ہے عربی گرامر چ جسم تے مٹی پی جائے تے پھوک مارن لگیا جیڑی آواز پیدا ہوندی ہے نا انہوں کیا جاتا ہے اف اللہ آندا ہے اتنی اونچی بھی نہ امی نال بولنا ہے نہ ابا جی نال بولنا ہے مزے نال آکھو سبحان اللہ اجے میں اگلی گل کوئی نہیں کر رہا قرآن دی آیت پڑھ رہا اینی اگو تو حساب لا لو کہ اینی بھی رب اجازت نہیں جے دے رہا تے جڑا اماں نو گال کٹ دے استغفر اللہ جڑا ابے نو چپیڑ مار دے ابے نو دھکا مار دے او دے تے رحمت آن گیاں یا لعنت آن گیاں اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں نبی اکرم شفیع معظم رحمت دو عالم صلی اللہ درود شریف صاحب پڑھو جی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایک شخص حاضر خدمت ہویا سونیا میری مرضی یہ بندی ہے تساں جنگ دا اعلان کیتا ہے تے میں جنگ چ تواڈے نال چلنا سر لا کے تقریر کرنا ایک علیحدہ فعل ہے تقریر انج بھی ہو جاندی شعر پڑھنا کو کمال نہیں میرا ذہن ہے بھائی بہو ساڈے نال بڑا پیار کردا رہیا ہے تے اسی بھی اودے واسطے زیادہ تو زیادہ حدیثاں پڑھ کے تے اودی روح نو سال ثواب کریے سنیں حضور نے فرمایا مینوں یہ گل دس کہ کیا تیری ماں زندہ ہے اماں جی جیوندے نہیں ابا جی حیات نے
صحابی رسول عرض کرتے نے سونیا اما جی حیات نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قال فالزمها فان الجنۃ عند رجلها، حضور فرمایا تو انج کر اما دی خدمت وچ لگا رہا، یہ گل میں محمد تینوں بیانا، تیری ماں دے قدماں دے تھلے رب نے تیری جنت رکھ چھڈی ہے۔ اما ابا دا بعد محبت نال سبحان اللہ۔ پہلی حدیث پیش کی تھی، حضور فرمایا تو جنگ تے نہ جا، حالانکہ جنگ کتنا عظیم مرحلہ ہے، سب تو اچھی ذات شہید ہی ہوندی ہے موت جیڑی ہے۔ حضور فرمایا نہیں تو جنگ اندر نہ جا، تو اپنی اما جی دی سیوا کری جا، اللہ نے تیری جنت ماں دے قدماں اندر رکھی ہے۔ اگر اسی تینوں جنگ اندر لے جائیے، اما گھر پریشان ہوئے تو تینوں جنگ دا ثواب نہیں لبنا، لہذا تو گھر اندر رہ، اما دی خدمت کری جا، اللہ تینوں ایتھوں ہی جنت عطا فرما دے گا۔ دوسری حدیث سنیں جی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر ایک شخص نے عرض کی تھی ماں باپ کا اولاد پر کیا حق ہے؟ اما جی دا ابا جی دا اولاد تے کی حق ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہما جنتوں کا و ناروں کا، ہما تسنیہ ہے، حضور فرمایا تیری امی اور تیرے ابا، تیری امی اور تیرے ابا جی تیرے واسطے جنت بھی نے، تیرے واسطے دوزخ بھی نے۔ فرمایا جی حق کی ہے؟ حضور فرمایا تیری امی اور تیرا باپ تیرے واسطے جنت بھی ہے اور جنت بھی ہے اور سارے بولو جنت بھی ہے اور دوزخ بھی ہے۔ آقا ماں جنت بھی تے نال دوزخ ہی دوئیں گلاں کٹھیاں کیویں؟ حضور فرمایا سیوا کریں گا تو تیرے واسطے جنت ہے، کانڈ کریں گا تو تیرے واسطے دوزخ ہے۔ مزے نال سبحان اللہ۔ آواز کو بہت ہی دے نہیں سپیکراں دی، سمجھ آ رہی؟ اچھا اللہ سلامت رکھے۔ یعنی فرمایا جنت بھی اور دوزخ بھی، دوئیں جنت اور دوزخ، تیری جنت بھی نے اور تیری دوزخ بھی نے۔ اگر سیوا کریں گا، حضرات توجہ، سیوا کریں گا تے جنت، ناراض کریں گا تے دوزخ۔ تیسری حدیث میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں، محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملعون من عقا والدیہ، ملعون من عقا والدیہ، 3 مرتبہ حضور نے اے جملے ارشاد فرمائے۔ کتنی مرتبہ جی؟ 3 مرتبہ حضور فرمایا ملعون من عقا والدیہ۔ فتاوی رضویہ شیدی 10ویں جلد اندر اعلیٰ حضرت نے سبات نقل کیتا ہے، فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے ماں باپ نو ستاندا ہے او ملعون ہے، او ملعون ہے، او ملعون ہے۔ آکھو استغفر اللہ، اچھی آکھو استغفر اللہ۔ حضور فرمایا جیڑا اپنی ماں یا باپ نو ستاندا ہے او ملعون ہے، ملعون ہے، ملعون ہے۔ ملعون کنوں آندے نے؟ ملعون اونوں آندے نے جدے تے رب دیاں و لعنتاں پین تے پوری کائنات دیاں وی لعنتاں پین۔ سمجھ آئی جی؟ ساڑھے ہاتھ لوگ چوم دیں، کوئی پیر نہیں آکھے گا ہاتھ نہ چومو، کوئی امام نہیں کہے گا میرے ہاتھ نہ چومو، پیر بھی لوگ چومنو گریز نہیں کرتے۔ پیر صاحب گھر آن تے صفائیاں تے جناب 4 فٹ دا ٹویا کٹ کے اتھے بہ کے بھی پیر صاحب تے استقبال ہوئے گا۔ میں نہ چلیا اما اور ابا جی دے کیوں ہاتھ نہیں چومدا؟ امی جی دے کیوں ہاتھ نہیں چومدا؟ امی جی دے کیوں پیر نہیں چومدا؟ ابا جی دے کیوں پیر نہیں چومدا؟ جن نے اپنی ساری زندگی سکون اولاد دے دکھ واسطے آپ دکھ قبول کیتے۔ باپ ایسا ہے کہ نہیں ہے؟ پیران دے ہاتھ چومو اور میں بندہ قسم ہی چوائے تو میں چکن نو تیار ہاں۔ کوئی مولوی، کوئی امام مسجد، کوئی پیر، کوئی فقیر تواڈے واسطے اتنی محبت نہیں، تواڈے واسطے دعا نہیں کرے گا
جنی محبت دے نال تہاڈی اما جان تہاڈے لئی دعا کرے گی یا تہاڈا ابا جان تہاڈے لئی دعا کرن گے. سمجھ آئی؟ اولاد دے حق اندر والدین دی دعا. حضور فرمایا راہ اندر رکاوٹ نہیں بندی انج آسمان پیر کے اللہ دے عرش اندر پہنچ جاتی. جڑے اولاد واسطے باپ یا ماں دعا کرے. سنیں حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث نقل کر دیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا طاعت اللہ طاعت الوالد. اللہ دی فرما برداری ابے دی فرما برداری سے. اللہ دی فرما برداری ابا جی دی فرما برداری سے. فرمایا معصیت اللہ معصیت الوالد. طبرانی اور فتاوی رضویہ شریف دے اندر دو بکاں چ حدیث موجود ہے. باپ دی نافرمانی چ اللہ دی نافرمانی ہے. ایک بندے دا ابا ناراض ہے وہ تہجد بھی کدی پڑھدا رہے تے رب دے منہ تے مارنیاں. سانو تیریاں تہجداں دی لوڑ نہیں ابے امے دی رضا بھی لوڑ ہے. سمجھ آئیے؟ سنیں حدیث شریف رضا ربی فی رضا الوالد و سخط الربی فی سخط الوالد. حضور نے فرمایا اگر کوئی رب نو راضی کرنا چاہتا ہے اپنے ابا جی نو راضی کر لے رب ایٹومیٹک ہی راضی ہو جائے گا. مزے نال سبحان اللہ. وسخط الربی فی سخط الوالد. اللہ دی ناراضگی باپ دی ناراضگی اندر. اگر باپ ناراض ہے تو رب کدی بھی راضی ہو سکتا چس نال کدی بھی راضی ہو سکتا نہیں ہو سکتا اتنی دیر تک جب تک تیرا باپ تیرے تے راضی نہ ہو. اگلی حدیث ہی سماعت کریں جی. اور یہ حدیث سن کے تے سینہ چوڑا ہو جائے گا دل باغ باغ ہو جائے گا. اما ابے دی خدمت کتنا ثواب لبدا ہے. سنیں حضور دے دیوانیوں محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من سرہ ان یمد لہ فی عمرہ ویزاد فی رزقہ فلیبر والدیہ ولیصل رحمتا. حضور نے فرمایا جیڑا بندہ یہ گل پسند کردا ہے کہ او دا رزق بھی ود جائے تے او دی عمر بھی ود جائے. ہر بندہ اندر روپیہ آوے ہر بندہ اندر کشادہ رزق ہوئے. توجہ بھائی تے اے نسخہ جڑا ہے نبیوں دے امام نے عطا فرمایا. ایک نسخہ جڑا ہے امام الانبیاء دسیا اور اے اس زبان جو الفاظ نکلے نے جیڑی زبان کدی اپنی مرضی نہ نہیں بول دی جدوں بھی بول دیے خدا دی مرضی نال بول دی. سنے حدیث شریف حضور فرمایا جیڑا بندہ چاہتا ہے من سرہ ان یمد لہ فی عمرہ ویزاد فی رزقہ کہ اللہ دی عمر بھی ودا دے او دا رزق بھی ودا دے. آقا نو کی کرنا پائے گا رزق واسطے عمر واسطے کی کرنا پائے گا کو تویز شویز لے ہونا پائے گا. امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اس بات تے راضی ہے اللہ او دی عمر اندر بھی برکتاں عطا فرمائے اللہ او دے رزق اندر بھی برکتاں عطا فرمائے. سنیا انہوں کرنا کی پوے گا. نبی پاک نے فرمایا اپنی امی دا بھی حیا کرے ابے نال بھی پیار کرے. اللہ اونا دے نال صلہ رحمی کرن دی بنا دے اللہ او دی عمر بھی ودا دے گا اللہ او دے رزق اندر بھی برکتاں عطا فرمائے. اس بات سے میں گلی گلی جتے بیٹھا نعرہ ضرور مارنا ہونا عظمت کی سناوا ماں دیا عظمت کی سناوا. چھٹی نہ بولے اس کو محبت اندر بول کے
ਕਿਤੇ ਕਿਤੇ ਗੱਲ ਕਰਨੀ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਵਿਖਾਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਯਕੀਨ ਪੱਕਾ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਮੈਂ ਕਦੀ ਰਿਵਾਜੀ ਗੁਫ਼ਤਗੂ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਭਾਵੇਂ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ महफिल ਹੋਵੇ, ਜਿਹੋ ਜਿਹਾ ਮਰਜ਼ੀ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੋਵੇ, ਜੁਮਾ ਹੋਵੇ ਜਾਂ ਆਮ ਖੁਤਬਾ ਹੋਵੇ। ਸਾਡੇ ਬੱਚੇ हैं कि नहीं? कोई बंदा ऐसा बैठा है जिहड़ा अपने बच्चों नाल वफा नहीं करता? कोई बंदा अपने अपने बच्चे सामने रखो सारे, कोई बंदा ये कह सकता है कि मैं अपने बच्चों नाल वफा नहीं करता? जब तक बच्चा घर ना आवे, ना अब्बे नूं नींद आउंदी ना अम्मा नूं आउंदी। क्यों भाई साहब? वो बच्चा तेरा बाहर रह जे, नींद आउंदी, उठ उठ बाहर निकलेगा, आया नहीं। भाई मकसूद है जितने बुजुर्ग बैठे हो चिट्टियां दाड़ियां वाले, इन्हां नूं पुछ लो कि गल ठीक कारी साहब कर रहे। ओ भाईओ जे सानू नींद नहीं आउंदी ते इंज ही साडे मां प्यो नूं भी नहीं सी आउंदी। जे असी अपने बच्चों नाल वफा करने आ ते साडे मां प्यो ने साडे नाल दो नंबरी नहीं कीती। हुण ते सहूलतां बड़ियां ने, फोन कर दिता कित्थे आ, कित्थे है, अजे आया नहीं। ते जदों फोन नहीं सी सुने हदीस, हजूर 7वीं हदीस सुनो जी। हजूर ने फरमाया, हज़रत अबू हुरैरा आंदे ने, 3 दुआवां ऐसियां ने जिन्हां दे कबूलियत दे अंदर शक ही कोई नहीं, जिन्हां दी कबूलियत अंदर शक ही कोई नहीं। किदियां? एक मजलूम दी दुआ, जेड़े बंदे ते जुल्म कीता जाए, ना हक जुल्म कीता जाए, जदों मजलूम दी आ पैंदी है ना ते बड़े बड़े चौधरी रुड़ जांदे ने, बड़ियां बड़ियां कोठियां अंदर घुग्गू बोल जाते हैं। तवज्जो है जी मैं की कह रहा? हजूर ने फरमाया मजलूम की दुआ जिदे ते ना हक जुल्म कीता गया ते जालिम ते जदों हा पैंदी है ना फिर उजड़ जाता है। अगली मुसाफिर की दुआ, सफर में जेड़ा बंदा होंदा है अल्लाह ओदी भी दुआ नूं रद्द नहीं करता, अल्लाह ओदी भी कबूल फरमांदा है। तीसरे नंबर ते फरमाया दावतुल वालिदी अला वालदिही, बाप दी अपने औलाद दे हक अंदर मंगी हुई दुआ। कम अड़ जावे पीरां कोल बाद विच जा, पहला अब्बे दे पैर फड़ ले, मजे नाल आखो सुभान अल्लाह। इमाम मस्जिद कोलों बाद अंदर दुआ करा, अपने पीर खाने बाद अंदर पहुंच। अगर तेरे घर अंदर ये नेमत दौलत है, अम्मा भी मौजूद है, अब्बा भी मौजूद है, फिर इधर उधर ना जा, पहला अम्मा दे पैर फड़, अब्बे दे कदम चुक, इन्हां कोलों दुआ ले, फिर भावें पीरां कोलों दुआ करा, फकीरां कोलों दुआ करा। जे इन्हां दुआ कर छड़ी ते पीरां दी भी दुआ नहीं अड़न लगी, ते जे अब्बे ते अम्मा दुआ ना कीती ते गौसां कुतबां दी भी दुआ नहीं। ओ मैं तो हुण खुद पीरां मैनू पीर बना छड़िया, आखो पीरां नू रगड़ा ते गौसां दी दुआ नहीं पहुंचदी। ओ भाई जदों अम्मा अब्बा ही राजी नहीं ते पीर दी दुआ इत्थे की करेगी? पीर दा ते हक बनदा आखे पहला अम्मा नू राजी करके आ, अब्बे नू राजी करके आ, फिर पीर हथ चुके ना चुके इंज ही कह दे जा तेरा काम हो जाएगा, ते काम हो ही जाना। अगली हदीस सुने जी, हज़रत इब्ने अब्बास रज़ियल्लाहु ताला अन्हुमा इस हदीस नकल कर दें। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जो अतात गुजार फरमा बरदार वालिदैन का मुहब्बत की निगाह से अपनी अम्मी नू वेखे या अब्बे नू वेखे, अल्लाह एक नजर ते ओनू एक मकबूल हज दा सवाब अता फरमा देंदा है। अम्मा जी घर ने, अब्बा जी घर ने, सवेरे उठिया नहीं, अखा ते मुंह ते बरूद पई, अजे मुंह भी धोता नहीं, सामने अम्मा जी ने ते वेख के कह दिता सुभान अल्लाह। अम्मा जी ने ना, अब्बा जी ने घर अंदर, अम्मा कुरान पे पढ़ती है या अब्बा जी नवाफल पे पढ़ते हैं, वेख के आखे माशाअल्लाह, मुहब्बत की निगाह नाल बस वेखिया सू, अल्लाह ने एक मकबूल हज दा सवाब अता कर छड्या। सुने साहबा किराम ने अर्ज की, यार मकबूल हज ओनू कहंदे ने जिहड़ा अल्लाह दी बारगाह च कबूल है। बंदा 12-14 लाख रुपया ला के जाए, मुमकिन है रब कबूल ही ना करे। को 12-14 लाख च हो सकता है कोई एक हराम दा रुपया निकल आए, या मां प्यो का सताया निकल आवे, या हमसाया नू तंग करने वाला निकल आए, मुमकिन है जी ओदा हज कबूल ना होवे। लेकिन अम्मा ते अब्बे नू वेखिया जिहड़ा हज दा सवाब मिलना ना,
او دی قبولیت اندر شک نہیں، مقبولیت اللہ تینوں عطا فرما رہا ہے۔ تیرے عملہ اندر لکھ دے تیرے فرشتے کہ انہیں آج ایک آج کر لیا جائے۔ کیتا کی شعیب نے بھائی مقصود ال ویکھیا، اور تو بول دے محبت نال تیرا نام لیا تے حج روز ہی ہوندا ہے، حج روز ہی ہوندا ہے۔ ابا جیسا مرضی ہوئے، اما جیسی مرضی ہوئے، میں اگلی حدیث پڑھنا سمجھ جاؤ گے۔ کوئی بیٹا اپنے باپ نو محبت دے نال ویکھے، اللہ مقبول حج دا ثواب عطا کردا ہے۔ صحابہ نے عرض کیتی سونیا و ان ناظر کل یوم مئات مرہ، اگر ہر روز بندہ 100 مرتبہ اما جی نو ابا جی نو ویکھے تے پھر کتنا کو ثواب لبے گا؟ حضور نے فرمایا قال نعم اللہ اکبر و اطیبو، صحابہ اگر 100 مرتبہ بھی ویکھو گے اللہ 100 مقبول حج دا ثواب عطا کرے گا، کیونکہ اللہ دی ذات بہت بڑی ہے اور بہت پاک ہے۔ ہن مرضی ساڈی ہے حج کریے یا نہ حج کریے یا ہاں جی۔ اگلی حدیث سن لیں جی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نبی پاک صلی اللہ تعالی وسلم نے خدمت کے اندر ایک شخص نے عرض کی تھی کہ سونیا بندہ اس حال دے اندر صبح کردا ہے کہ او دے اتے او دا باپ بھی راضی ہے، او دی اماں بھی راضی ہے، او دا مقام کی ہے؟ حضور نے فرمایا اگر اماں ابا دوئے جیوندے نے تے سمجھ لو اللہ نے او دے واسطے جنت دے 2 بوئے کھول دیتے نے۔ اماں تے ابا گھر اندر نے سویرے بچہ اٹھدا ہے تے اللہ او دے واسطے جنت دے 2 بوئے کھول دیندا ہے۔ کس حال اندر؟ اگر او دے تے او دے ماں پیو راضی نے، اگر ناراض نے تے حضور نے فرمایا او دے واسطے دوزخ دے 2 بوئے کھل جاندے نے۔ انہیں تساں آپ ہی کرنا ہے، پاویں جنت دے بوئے کھلا لو پاویں دوزخ دے کھلا لو۔ کی خیال ہے؟ حدیث سنیں حاضرین نے عرض کیتی سونیا اگر ماں پیو اپنی اولاد تے ظلم کر دے ہون تے پھر ایسا ہے نا، ماں پیو بھی آج کل بڑیاں زیادتیاں کر دیں، ایک نال وفا تے دوجا باہروں پھڑ کے تے نہیں آیا، اے دی پوچھ باپ نو ہونی ہے یا ماں نو ہونی ہے، اولاد نو پھر بھی حق نہیں۔ حضور فرمایا وَإِن ظَلَمَاهُ وَإِن ظَلَمَاهُ وَإِن ظَلَمَاهُ، اگرچہ وہ ظلم کرتے ہیں، اگرچہ وہ ظلم کرتے ہیں، اگرچہ وہ ظلم کرتے ہیں، اگر ماں پہ اولاد تے ظلم کر دینے یہ فیل انہاں دا خدا جانے تے او جانے، اللہ نے اولاد نو پھر بھی حق نہیں دیتا کہ اولاد ابا جی اگے بولے یا اماں جی اگے۔ آخری حدیث سنیں جی، سوا 3 ہو گئے۔ من فضل زوجتہ علی امہ فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ شادی ہوئی تے منڈا پکھرا ہو گیا تو جو ہے جی آخری حدیث نہیں پڑھ رہے ہیں، میں تقریباً کو 5 کو حدیثاں لکھیاں سا لیکن میں صرف آخری حدیث نہیں پڑھ رہے ہیں۔ شادی ہوئی وکھرے سارے ہی ہوندے نے پر رنگ ٹنگ دے نال بندہ وکھرا ہوئے، نہ اماں ناراض ہوئے نہ ابا ناراض ہوئے۔ سنے ذرا حدیث دی، حضور نے فرمایا من فضل زوجتہ علی امہ، جیڑا بندہ اپنی بیوی نو اپنی امی جی تے ترجیح دیندا ہے، کی دیندا ہے؟ اما اما ہے، بی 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 ہے، بیوی دا مقام اپنا ہے، اما جی دا ہن بیوی نے ماں تے نہیں نہ بن جانا، اما والی کرسی تے نہیں نہ سانب لینی، انہیں بیوی رہنا ہے، او دی جنت خامن دے قدمہ تھلے ہی رہنی۔ اے نہ بی بی سمجھے کہ میرے قدمہ تھلے خامن دی جنت دے، بلکہ بیوی دی جنت خامن دے قدمہ تھلے ہے، خامن راضی کرے جنت لب لے۔ حضور فرمایا جیڑا اس حال اندر بیوی مرے کہ وہ بندہ ہوتے تے راضی ہے، انہوں قبر اندر پوچھ کے جی کوئی نہیں ڈائریکٹ ہی جنت اندر جائے گی۔ سنیں من فضل زوجتہ علی امہ فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنی بیوی نو اپنی اماں جی دے اتے ترجیح دیندا ہے فعلیہ لعنت اللہ، اس بندے تے اللہ دی لعنت ہے، اس بندے تے اللہ دی۔ انہیں کوئی نا بھائی ماں ماں ہے، بیوی بیوی ہے، بیوی دے جڑے حقوق نے پورے کر، جڑی اماں پہ دے حقوق نے وہ تے نہ چھڈ، وہ بھی پورے کر۔
والملائکتی جننے بھی اللہ دے فرشتے نے سارے دی اس بندے تے لعنت ہے، والناس اجمعین جتنی بھی دنیا ہے کائنات دے اندر رب بندہ ہے جڑا ماں نو کنڈ کر کے بیوی نو راضی رکھ دے او دے اتے رب دی بھی لعنت او دے فرشتیاں دی بھی لعنت کائنات اندر جتنے لوگ موجود نے یا ہیں گے سارے دی اس بندے تے لعنت سامنے محترم جڑی 8-9 حدیثاں پڑھیاں یہ ہوئی دس دیاں کہ جنج راضی ہوندے نہیں اما ابا راضی کر لے جنج راضی ہوندے نے انج راضی کر لے یہ نہیں کہ اما جی ہوں بڑے ہل رہندی ہیں تے چھوٹا آکھے اما میرے ہل رہندی نہیں تے تو سال سال ملے ہی نہ باقیاں نو گھنٹہ کالاں تے اما نو منٹ دی بھی کال نہ کریں یہ بھی تے زیادتی ہے نا حاضرین گرامی قرآن کریم کھول کے ویکھیے اللہ پاک بہت ساریاں معاملات دا حل اللہ پاک نے قرآن اندر رکھے ہے جنج ابا جی راضی ہوندے نے انج راضی کرو جنج اما جی راضی ہوندے نے انج راضی کرو فوت ہو جان تے پھر حضور فرمایا جمعے والے دن اپنی امی اپنے ابو دی قبر تے بندہ چلا جائے حاضری دوے اللہ دے گناہ معاف کرے گا بلکہ سورہ یاسین اگر اتنے تلاوت کرے گا تے اللہ ایک ایک حرف دے بدلے پڑھن والے نو نیکیاں عطا فرمائے گا یہ تے مر بھی جان تے پھر بھی برکتاں اولاد نو لب دیاں رہندیاں اللہ رب العالمین ساڈی حاضری قبول فرمائے بھائی عبدالستار دی اللہ کامل بخشش و مغفرت فرمائے اس خاندان نال تعلق رکھنے والے مزید جو بھی وصال کر کے اللہ بخشش فرمائے اویس دی والدہ اور والدین دونوں دی اللہ کامل بخشش و مغفرت فرمائے آمین وما علینا الا البلاغ المبین